اڈری پنچھیا، اچی شاخ کولوں، کدی تیز ہوا وی چلدی آ، تے ٹہنی جو اس پروار توں سرے کڈھے، تے بڑی نال طوفاناں دے ہلدی آ۔ او نیویں تھاں لکھاں چھپ لکیاں نیں۔ سرکار لکھدے، بندیا نیواں رہ، فیر توں بچ سکنا۔ بالکل انج ای گل اے۔ او نیویں تھاں لکھاں چھپ لکیاں نیں، او سینہ گولی بندوق نہ سلدی آ، اچے تھاں تے نظر شکاریاں دی، لوڑ جنہاں نوں ماس تے کھلدی آ۔ الٹ پھیر زمانے دا جدوں ہووے، بھاج پئی جاں تھل پتھل دی آ، تے جھگی پئی فقیر دی موج مانے، تے شامت آ گئی رنگ محل دی آ۔ سورج سدا نہ سجناں، سورج سدا نہ ٹھہر دوپہر مانے، او کدی چھاں وی سجناں ٹلدی آ، تے پیندا یوسفی حسن دا مل اٹی، تے کاہدی چوڑ وڈی بل بل دی آ۔ بے شک منیا کول سمندراں دے آوے ٹھل تے لال اچھلدی آ، اوس تھاں وی کئی غریب بھکھے، او جتھے عام دولت جل تھل دی آ۔ تے دور بیٹھ کے تے جیہڑے دلوں نیڑے، قیمت اوہناں دے عشق اٹل دی آ۔ آ ویکھ سرکار اویس قرنی، تے جبہ نبی دی ذات پئی گھلدی آ۔ او سچی طلب ہووے، او سائیں آ جاندے، گل چلیا اپنے چل دی آ۔ یوسف۔